وہ دل ہے کیا کہ جس میں سمویا نہیں حسین، بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین، بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین۔ اور مجھ سے میرے حسین کا مت پوچھ حوصلہ، مجھ سے میرے حسین کا مت پوچھ حوصلہ، جتنے بھی زخم آئے رویا نہیں حسین، جتنے بھی زخم آئے رویا نہیں حسین۔ اور کہہ دو ہوا سے جا کر اب شور نہ کر، کہہ دو ہوا سے جا کر اب شور نہ کر، مدینہ سے کربلا تک سویا نہیں حسین، مدینہ سے کربلا تک سویا نہیں حسین، وہ دل ہے کیا کہ جس میں سمویا نہیں حسین، بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین۔ اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم۔ بعد واجب القدر واجب الاحترام معزز محترم سامعین کرام، اللہ رب العزت قرآن مجید فرقان حمید شکایت کریمہ پڑھن دا شرف حاصل ہویا۔ رب تعالی نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، ارشاد فرمایا کہ خبردار انہاں مردہ نہ آکھو جڑے اللہ دی راہ دے میں شہید کر دیتے جاندے نے، بل احیاء ولکن لا تشعرون، فرمایا بلکہ او زندان ہیں تہانوں شعور نہیں، تہانوں سمجھ نہیں۔ قرآن کریم دی اس آیت مبارکہ دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ شہید زندہ ہے، شہید دی زندگی دی گواہی اللہ دے قرآن نے ارشاد فرمائی۔ پچھلا جمعہ المبارک میں تو ہنوں میں اس بات دا اشارہ عرض کیتا سی کہ جڑے دنیا واسطے مر جان مردے او نے، جڑی او دی راہ جو مردے نے او مردے نہیں قبراں وچ وی جیوندے ہی رہندے ہیں، او قبراں وچ وی جیوندے رہندے ہیں۔ حقیقت بات شہادت دیاں کئی قسمہ نے علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے شہادت دیاں 70 قسمہ لکھی ہیں، اور سب تو کم درجہ والی شہادت جڑی ہے
نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر بخاری شریف دی حدیث پاک سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اما جان حضور دی بارگاہ دے اندر تشریف فرمانے تے عرض کر دی یا رسول اللہ کوئی تو ہڈا امتی اجدا بھی ہے جڑا میدان جنگ وچ شہید نہ ہویا ہوئے لیکن جدو فوت ہوئے تے شہید ہوئے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں عائشہ میرا ایک ایسا امتی بھی ہے جڑا میدان جنگ بھی تو شہید نہیں ہویا مگر جدو اپنے بستر سے فوت ہوئے گا تے شہید ہی ہوئے گا عرض کی تھی یا رسول اللہ وہ کون ہے میرے نبی نے فرمایا عائشہ جڑا میرا امتی دن وچ اپنی موت نو 20 مرتبہ 20 ویری یاد کرے گا نا جدو مرے گا وہ بھی شہید ہوئے گا وہ بھی شہید ہوئے گا انہاں شہداء دے بارے اللہ فرماتا ہے کہ بل احیاء ولیکن لا تشعرون انہاں مردہ نہ آکھیا جی زندہ نے تہانوں شعور نہیں تہانوں شعور نہیں میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا جنہ عشق نمازاں پڑھیاں او کدے نہیں مردے اے ولیاں دے درباراں اتے آوے غلط ہی وے ولدے اے مردے نہیں اے مر کے بھی جوندے رہندے ہیں مر کے بھی جوندے رہندے نے انہاں دی حیات سانو علم نہیں سانو شعور نہیں گرامی قدر حضرات میدان کربلا دے اندر امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے اس بات کو بھی واضح کر کے بتا دیتا جدو او 10 محرم الحرام دا دہاڑا امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا سر انور جدو جدا کر کے نیزے دی نوک تے چڑھایا گیا تے کوفے دی گلیاں تے پھرایا گیا تے او جس ویلے دمشق دے کوفے دے جنگل دے اندر گزاریا گیا تے اس وقت امام ابن عساکر نے لکھیا کہ بڑے بڑے یہودیاں دے جڑے پوپ سن انہاں نے حسین دے منہ چوں حضور دی زبان دے وچوں قرآن دی تلاوت سنی تے قرآن دی تلاوت سن کے کلمہ پڑھ گئے تے اس وقت انہاں نے آکھیا سی قرآن دی اج سانو سمجھ آئیے کہ شہید زندہ کیویں نے اج حسین نے سانو دسیا کہ میرے حسین نے قیامت تک آن والے امت نو دس دیتا کہ اب دیکھ لو لوگو میں شہید بھی جے زندہ بھی جے شہید بھی ہاں تے زندہ بھی ہاں گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی واقع کربلا دی جڑی ڈیٹیل ساڈی چل کے آ رہی میں او دا تھوڑا جا خلاصہ اج واقع کربلا دی 10 محرم الحرام دا تہانوں عرض کرنا ہے گرامی قدر حضرات جڑے ویلے امام علی مقام رضی اللہ تعالی عنہ مکے تو کوفے وال دا سفر فرما رہے ہیں رستے دے اندر فرزوق شاعر فرز تک ملیا تے انہیں حضرت مسلم بن عقیل دی شہادت دی خبر بھی دیتی امام علی مقام رضی اللہ تعالی عنہ آپ دا دل کیتا کہ ہن میں واپس ٹور جاواں مگر حضرت مسلم بن عقیل دے بھائی بیٹیاں نے ضد کیتی کہ حضور اسی بدلہ لے بغیر واپس نہیں جانا کہ ساڈے باپ اور ساڈے ویر دا خون ضائع جاوے سر الشہادتین دے اندر شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ فرماند نے یہی وجہ سے کہ امام علی مقام پھر واپس نہیں گئے پھر کوفے دا سفر فرمایا گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالی عنہ مکے تو کوفے والدہ جڑا سفر کربلا تک دا ادھے اندر تقریباً کوئی 12 منزلہ 12 ایسی منزلہ آئیاں جتھے امام علی مقام رضی اللہ تعالی عنہ رکے اور مشورہ لوگاں نے بھی دیتا کہ حضور واپس ٹور جاؤ مگر حضور واپس نہیں گئے جس وقت امام علی مقام رضی اللہ تعالی عنہ سرزمین ماریہ تک پہنچے ایک قبیلہ بنی اسد او دے اطراف چ ایک میدان ہے جس میدان نو اج لوگ کربلا کہتے ہیں جنگل دے نال ہی ایک چٹیل میدان ہے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی جڑی میرے سواریاں اوتھے پہنچیاں نا امام حسن رضا فاضل بریلوی رحمت اللہ علیہ نے لکھیا آپ فرماتے ہیں کہ جدو امام دی سواریاں اس میدان میں پہنچیاں تے اس وقت اونٹ تے جڑی ڈاچیاں سن آپ دے کول انہاں دے قدم جڑے او ریت دے اندر پھنس گئے یاد رکھنا اونٹ اے ریگستانی جانور ہے اے ریت وچ کدی پھسیا نہیں گھوڑے پھس جاندے پر جدو امام نے ویکھیا نا کہ اونٹ ہی پھس گیا میرے امام نے مڑ کے پیچھے ویکھ کے فرمایا کہ کوئی مینوں دسے گا کہ اس زمین دا نام کی ہے اس زمین دا نام کی ہے کسی نے بول کے عرض کی اللہ کے پاس اس زمین نو لوگ ماریا کہندے ہیں
فرماندے نہیں یہ کوئی ہور نام بھی ہوے گا کسی نے بول کے عرض کی لجپال اس سرزمین نو کربلا کہندے ہیں انو کربلا بھی کہندے ہیں میں تھوڑا جا پیچھے لے کے جاواں حضرت مولا علی شریف خدا رضی اللہ تعالی عنہ جڑے ویلے سفین جنگ سفین واسطے میدان سفین وچ جا رہے اس وقت میدان کربلا چ گزر کے گئے میدان کربلا دی تاریخ دے اندر لوگوں نے لکھیا کہ مولا علی شریف خدا رضی اللہ تعالی عنہ چونکہ امیر معاویہ سفین جان لگے کربلا بھی گزر کے گئے سن مولا علی بھی ایتھے گزر کے گئے سن یہی وجوہات انہاں نے لکھی کہ ایک کرب اور بلا دی جگہ کیوں جیڑا بندہ ایتھے گزر جاندا سی اودے تے کوئی نہ کوئی آزمائش ضرور آندی سی کرب تے بلا یا او بندہ بیماری وچ مبتلا ہو جاندا سی یا اودے تے موت واقع ہو جاندا سی ایسی ایک خطرناک سرزمین سی اتنی مشہور ہو گئی یہی وجوہات سے انہوں نے صاحب تاریخ نگارہ نے یہ لکھا کہ یہی وجہ سے کہ اس جنگ دے اندر بہت زیادہ ہزاران دی تعداد صحابہ شہید ہو گئے یہی وجہ سے کہ اس سرزمین تو ہو گیا مولا علی دا قافلہ جڑے ویلے سرزمین کربلا تے آیا تے مولا علی نے فرمایا لوگوں سواریاں روک دیو روک گئیاں ہن مولا علی میدان کربلا دے وسط کھڑے ہو گئے جتھے امام حسین دے خیمے لگڑے سن اس ویلے یاد رکھنا امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی ہلے جوانی نہیں کڑیل جوان 25 سال دی عمر نہیں ہوئی لیکن حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ بعد نے لکھا کہ ہلے مدینے سن تے بعد نے لکھا سی نال ہی سن لیکن اتھے مولا علی سرزمین کربلا وچ کھڑے ہو گئے مولا علی شرع خدا رضی اللہ تعالی عنہ فرمان لگے لوگو تمہوں پتہ ہے اس سرزمین دا نام کی ہے کسی نے آکھیا لجپالا اس سرزمین دا نام کربلا ہے لوگ انہوں کربلا کہندے ہیں مولا علی نے جدو جلے انہاں سنے آئے اس جگہ تے کھڑے آئے ہو کہ انہیں روئے آپ انہاں روئے مولا علی جس جگہ تے کھڑے آئے ہو کہ رو رہے اور زمین گلی ہو گئی امام حسن رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ لکھ دیں اس ویلے مولا علی نے فرمایا لوگوں ذرا دھیان نال ویکھ لو اے اوہی جگہ جس جگہ تے میرے پتر حسین دے خیمے لگنے نے اے اوہی جگہ ہے جتے میرے حسین دیاں سواریاں رک جانیاں نے اے اوہی جگہ ہے جس جگہ تے میرے حسین دے پتر علی اکبر دے لاش تے گھوڑے دوڑ دینے اے اوہی جگہ ہے جتے عباس دے بازو کٹے جانے نے اے اوہی جگہ ہے جتے علی اصغر سی حلق جتیر لگنا ہے اے اوہی جگہ جتھے انہاں دے خیمے لگنے نے او جگہ تے سواریاں بنیاں جان گئیاں مسلمانوں مولا علی روئی جا رہے مسلمانوں کسی نے عرض کی تھی لجپالا تہانوں کی میں پتا ہے آپ نے فرمایا میں نہیں آکھیا جڑے ویلے میں نبی دے کول مدینے تشریف فرما سا ایک دھیانے نبی نے مینوں اپنے کول بلا کے دسیا سی علی جدو تیرا سفر سفین والے ہونا ہے رستے دے اندر ایک میدان آنا ہے اس میدان دا نام کربلا ہے اس جگہ دے تیرے پتر حسین تے اودے رفقا شہید ہونے ہیں مسلمان مولا علی نے فرمایا لوگوں ایک خبر میں نو ہور کی دو نہیں لبیاں اے میں نو پہلے ہی میرے نبی نے دس چھڑیاں خبرہ میں نو کدروں نظر آئیاں بس میرے نبی نے پہلے ہی دسیاں ہوئیاں نے مسلمانوں کہنا اے چاہنا کہ جس حسین دے باپ علی نو اتنا پتا کہ اتھے میرے پتر شہید ہونا اس حسین نو کوئی خبرہ نہیں ہونے گیا یہی تے وجوہات سن کہ امام علی مقام دی جڑے بلے سواریاں دا پیر زمین جی تھان سے گئے تے آپ نے فرمایا اس زمین نو کی کہندے جی کربلا کہندے تے امام نے فرمایا پھر اترو اتھے ہی خیمے لگاؤ مسلمانوں خیمے لگ گئے سیدہ زینب امام حسین دے قریب آئیاں تے آکے عرض کر دے لجپال نالی جنگل بیابان تے صحرا دے وچ تسی خیمے لگا لے تے حضور ذرا تھوڑا جہا اگے ٹر کے قبیلے بنی اسد دے لوگ نے اوتھے ٹر جاؤ
کسی پنڈ چ جا کے خیمے لگا لو کسی قبیلے چ جا کے خیمے لگا لو حضور بیابان جنگل تے نال صحرا ہے جنگلی جانور بھی ہون کے تے حضور کیویں رہا امام علی مقام نے فرمایا بہن زینب ایتھے مرضی میری ہوندی نہ تے میں ٹر پینا سی پر مرضی ایتھے میری نہیں اج مرضی کسی اور دی مرضی کسی اور دی چل رہی گرامی قدر حضرات پر او بھی نبی دی اہل بیت والے سن انہاں نے آکھیا جے مرضی او دی تے پھر ایتھے ہی ٹھیک ہے ایتھے ہی ٹھیک ہے او بھی کہندے ہون گے جناں دکھاں وچ میرا دل بر راضی اس سکھ ہونا تھی بارے دکھ قبول محمد بخشا راضی رہنا پیار لگا جب مرضی او دے تو پھر او دی مرضی چلے مسلمانوں دو محرم دا دھیاڑا سی جو میرے امام نے آکے خیمے لگا میں اختصار دے نال تہانوں 10 محرم تک لے کے جانا تے 10 محرم دی کچھ شہادتاں تہانوں عرض کرنی 2 محرم تو لے کے 7 محرم تک امام علی مقام رضی اللہ تعالی عنہ یزیدیاں دے درمیان بات چیت ہوندی رہی مشاجرات چل رہے باتاں ہوندیاں رہی 7 محرم دا دہاڑا آیا تے اس وقت اور بعد نے لکھیا کہ جڑے ویلے امام علی مقام رضی اللہ تعالی عنہ زمین کربلا تے پہنچے سن اٹھے حر بن یزید انہاں نے آ کے امام علی مقام رضی اللہ تعالی عنہ کو روکیا اور آخر کہ لجپال تہانوں اگے نہیں جان دینا چونکہ ابن زیاد نے حکم دیا کہ اس تو اگے امام حسین نہیں آنے دینا اور انہاں نو اتھے روک کے رکھنا میرے امام نے فرمایا کہ پھر میں کوفے نہیں جان دینا تے پھر میں ملک شام جان دے یزید دے کول تاکہ میں ادل گل بات کر کے معاملہ سلجھا لوں تے حر نے عرض کیتی لجپال مینوں حکم ہے چونکہ تہانوں اتھوں کدروں ہلن نہیں دینا نہ تہانوں واپس جان دینا تے نہ تہانوں اگے کوفے جان دینا یہی وجوہات سن کے 2 محرم تو لے کے 7 محرم تک امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے اٹھے روک کے رکھا اور حر دی 1000 فوجیاں دے نال ڈیوٹی لگا دتی گئی کہ امام دے قافلے نو کدھر جان نہیں دینا 7 محرم تک حر نو بھی نہیں پتا کہ امام دے نال کیڑے معاملات چل رہے ہیں اور امام دا اصل اختلاف کی ہے یزید دے نال حر نو بھی نہیں پتا حر یہی سوچ کے امام علی مقام نے روک کے کھڑیا کہ شاید کہ امام واسطے بہتری ہے لیکن جو ہی 7 محرم کا دہاڑا آیا تے 7 محرم نو ابن زیاد نے خط لکھیا حر بن یزید بلکہ امام علی مقام رضی اللہ تعالی عنہ اگر زیادہ تنگ کرن کہ معاذ اللہ کہ میں کوفے جانا یا ملک شام جانا تے انہاں نو شہید کر دیتا جائے 1000 فوجی تیرے کول نے انہاں نو شہید کر دے اس وقت حر نو سمجھ آئی کہ یہ بات کچھ ہو رہے کہ نبی دی آل تے ظلم یہ میرے کو نہیں ہو سکتا یزیدیاں نے جانے ابن زیاد کو دس دیتا کہ تو حر جس بندے نے تو سپاہ سالار اپنا مقرر کیتا ہوا اس بندے نے تیری کوئی گل نہیں منی بلکہ امام حسین دے سامنے ادبن پیش آندا ہے اور او دی بڑی عزت کرتا ہے لہذا بندہ چینج کر ابن زیاد نے ابن سعد نو سپاہ سالار بنا دیتا ابن سعد بڑا لعین انسان ہے بڑا ظالم ہے شرابی قسم کا انسان ہے ابن سعد نو جس وقت سپاہ سالار مقرر کر دیتا گیا خط دے کے بھیج دیتا گیا تے یزید نو حر بن یزید نو آکھیا گیا کہ تم ہن اپنے منصب تو پیچھے ہٹ جا کیونکہ ابن زیاد نے ابن سعد نو یزیدی لشکر دا رہنما بنا دیتا ہے سپاہ سالار بنا دیتا ہے ہن 7 محرم جس وقت ابن زیاد نے قافلہ بھیجا سی نالی شمر دا ایک دستہ فوجیاں دا بھیج دیتا کہ جا کے نہر فرات نے پہرا دے دیو تاکہ کوئی امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا فرد پر پانی بھی نہ پی سکے اس 7 محرم میں سارے معاملات ہوئی اور زیادہ سختیاں ہو گئی کہ ایک دوسرے تے پابندیاں لگ گئی 7 محرم تو لے کے 10 محرم تک امام علی مقام اور یزیدیاں دے درمیان آپس دے اندر جھڑپاں ہوندیاں رہیاں چھوٹی موٹی لڑائی ہوندی تھی
وہ ایویں جی کہ جی میں حضرت عباس ویکھدے سن کہ پانی دی ضرورت ہے تے پانی لین جانا ہے مشکیزہ پکڑ دے سن تے جا کے یزیدیاں نوں وڈ دے سن تے پانی لے کے واپس امام حسین رضی اللہ تعالی عنہ دے علم بردار سن پچھلے جمعے تسی انعام دی شہادت سن چکے میں چونکہ اس تو بھی اگلیاں گلاں کرنیاں نے اس تو بعد انشاءاللہ میں میری کوشش ہے کہ محرم اور سفر دے دوران ہی یزیدیاں دے انجام تک دا جڑا تاریخی منظر میں سارا عرض کر دے گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے جانشین حضرت عباس علمدار رضی اللہ تعالی عنہ پانی لے کے آندے سن اور جب تک آپ زندہ سن حیات سن ظاہری اس وقت تک امام نے بھی سکون سی اطمینان سی اہل بیت والیاں نے بھی اطمینان سی کہ جدوں تک عباس سلامت نے ادوں تک یزیدی ساڈے خیمے تک نہیں پہنچ سکتے لیکن جو ہی مسلمانوں 10 محرم الحرام دا دہاڑا آیا تو اس وقت انہاں نے جنگی معاملات بڑھا دیتے اور امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے خیمے تک گھیراؤ کر لیا گیا ابن سعد نے 18,000 دا لشکر منگوا لیا انہاں 72 واسطے 18,000 دا لشکر بلا لیا اور جدو امام نے دیکھا کہ لشکر ہوتا ہے ہو سکتا ہے کہ میری اہل بیت پہ چڑھائی کرن اور گھر والے کو نقصان پہنچان امام نے اپنے شہزادیاں کو تیار کیتا اپنے جنگجوؤں کو تیار کیتا اور فرمایا کہ تیار ہو جاؤ نبی نے دین تے قربان ہونے دا ویلا آ گیا ہے اس وقت واری واری کر کے امام حسین رضی اللہ تعالی عنہ نے اپنے شہزادیاں کو بھیجا اپنے جانشین اپنے جتنے بھی فوجی سن اپنے جتنے بھی آپ دے سپہ سالار اور دیگر جتنے بھی علم بردار سن امام علی مقام انہوں نے سارے دی باریاں لگائیاں اور ساری ڈیوٹیاں لگا کے باری بار ٹوریا او میں اختصار دے نال انہاں وچوں ایک دو دا ذکر فرماں 10 محرم الحرام دا دہاڑا سب تو پہلے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی طرف تو جڑے شہید ہون والے سن او حر بن یزید سی جنہاں نے امام علی مقام رو رشتے دے اندر روکیا سی لیکن اصل معاملات دا پتہ نہیں سی اس وجہ تو پھر بعد وچ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی بارگاہ دے اندر آئے تے آ کے صحیح معاملات جدو سنے گئے اور پھر جا کے یزید دی عقل اچ پئی اور بعد نے لکھیا کہ امام علی مقام کو جدو حر بن یزید آیا سی اس وقت امام نے فرمایا کہ تیری گلاں میں بعد سنا گا پہلے میں نماز پڑھ لواں پہلے میں نماز پڑھ لواں امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے نماز پڑھانی شروع کر دی ہن اے چونکہ یزیدی لشکر سی امام علی مقام نو تے امام تسلیم نہیں سی کرتے لیکن حر دا عقیدہ سی کہ اگرچہ پیسے حکومت یزیدی دے رہی ہے پر امام تے ہے ہی ہے نا امام تے برحق ہے ہی ہے حر بن یزید نے امام دے پیچھے نماز نہیں لئی پر مسلمانوں کی دساں کہ اس حسین دے پیچھے نماز پڑھنے والے کہ جدو انہیں امام پیچھے نماز پڑھی تے او دی دل دی دنیا ہی بدل گئی تے سادے الفاظ وچ آکھاں پہلے سر لین آیا سی تے ہن سر دے کے بیٹھ گیا تے کہندا اللہ جپال میری جند بھی تہاڈی تے جان بھی تہاڈی میرا سارا کچھ تہاڈا مسلمانوں اس ویلے حر بن یزید سب تو پہلے امام علی مقام رضی اللہ تعالی عنہ تو آپ دی طرف تو لڑن والے سن یزیدیاں تے نال نوجوانوں جڑے ویلے 10 محرم الحرام دا دہاڑا آیا امام علی مقام نے ویکھیا یزیدی آ گئے 18,000 دا لشکر منگوا لیا گیا ابن سعد کہنے لگا حسین جے یزید دی بیعت نہیں کرنی آجا ساڈے نال جنگ کر لے مسلمانوں حر بن یزید کھڑے آئے اس حر نے ویکھیا میں تے امام دے نال بڑا حسن سلوک پیا کردا سا میں تے سمجھدا سا پتہ نہیں ابن زیاد بڑا چنگا انسان ہے اج پتہ چلیا اے تے بڑا لعین اے بڑا ظالم انسان ہے مسلمانوں حر نے ویکھیا اے سارے انسان امام حسین دے دشمن بن گئے امام کو اجازت لے کے جڑے بن حر بن یزید ٹرے انہاں یزیدیاں دے وچ آ گئے مسلمانوں جڑے بن جنگ شروع ہوئی اس حر نے اے حر بن یزید جڑا ابن زیاد یزیدیاں دے لشکر دا سپاہ
سالار مسلمانوں انہاں بڑے یزیدیاں دیاں گردناں اڑائیاں بڑے یزیدیاں نو واصل جہنم کر دیتا ہے مسلمانوں اے حر بن یزید لڑدے مسلمانوں انہاں دی تیراں دی زد وچ آ گئے مسلمانوں جڑے بلے آپ سواری تو زمین والے آ رہے اس ویلے امام نو آواز ماری کہتے نے لجپاواں ذرا مینوں پکڑے آ جائے میں جاندی وری دو گلاں کرنیاں نے امام دوڑ دیا حر بن یزید کو لے آئے آگے کہنے لگا میں حر اجے جائی امام نے آگے حر میں اپنی گودی چ رکھے نالے روندے نے نالے کہندے نے حر بڑا چنگا سودا کر لے آئی انہاں یزیدیاں نو چھڈ کے حسین والے آ گئے آئے حر نے عرض کیتی لجپالا اے تے تیرے پیچھے نماز پڑھن دیاں برکتاں نے وے لجپالا میری دنیا تسی بدلی ہے وے لجپالا پر چاندی ویری مینوں معاف کرے آ جائے وے لجپالا تانوں میں ہی روکیا ہے وے لجپالا مینوں نہیں سی پتہ انہاں یزیدیاں نے تواڈے تے ظلم کرنا ہے امام روئی جا رہے نالے کہندے نے میں حر میں بڑا ہی راضی میں تیرے تے بڑا ہی راضی میں حر رونا مسلمانوں حر بن یزید جڑے بلے آخری ویلا آیا تے مسلمانوں میرے امام دے سینے لگ گئے نالے کہندے نے لجپالا کہنے منہ نالے تیرا شکر ادا کراں تیرے صدقے رب نے مینوں حق دا رستہ وکھایا ہے تیرے صدقے رب نے مینوں راہ صراط مستقیم تے ڈالے آئے تے نالے جا رہے تے نالے روندے نے تے نالے ہاتھ جوڑ کے کہتے ہونے کے مہربانہ سلطانہ تیزی شانہ مہربانہ سلطانہ تیزی شانہ بڑے کرم کمائنی بھلا ہووی ککھاں وچ پیرل دے سن بخت میرے ککھوں لکھ بنائنی بھلا ہوئی تے کلر شور زمین تے مہربانہ بوٹے کرم دلائے نی بھلا ہوئی تے پتا سردار کو ساریاں کیتیاں دا اج پڑھ دے بات پائے نی بھلا ہوئی مسلمانوں امام علی مقام روئی جا رہے تے فرماد نے ہو رہا جے جائینا میں ہو رہا جے جائینا میں بڑا ہی راضیاں میں تیرے تے بڑا ہی راضیاں تے ہر دنوں امام دے قدمہ دے میں چے پرواز کر گئی تے جاندیاں فرمادے آنے گے لے سجنا اساں توڑ نبھائی تے جان تیرے نالائی جے تو راضی ہو جاویں تے راضی کل خدائی جاندے عرض کی تے لجپال روکیا میں سے غلطی میری سی پر ایک تے معافی دیا جائے تے پھر امام حسین دے قدمہ چی جان قربان کر کے کہنے اللہ سجنا سا توڑنے بھائی اسی پھر انہاں دی طرف ہو کے نہیں تیری طرف ہو کے شہید ہوئے گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ ایک تو بعد کے دوسرے تو تیسرا چوتھا پنجواں چھٹا سارے جان نثار اپنے قربان کر دے گئے مسلمانوں جدو امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے اپنے شہزادگان رہ گئے اپنے شہزادے اس وقت وہ
مفتی شفیع اکاڑوی صاحب رحمت اللہ علیہ اپنی کتاب شام کربلا چ لکھ دینے سیدہ زینب سلام اللہ علیہ خیمے دے اندروں روندیاں باہر نکلیاں اور امام دے خیمے چ آئیاں اکے عرض کردیاں نے ویرا سارا کچھ تو اللہ دے دین تے قربان کر دیتا لگتا اوکھا ویلا آ گیا تے بڑا اوکھا ویلا آ گیا تو سیدہ زینب آ کے عرض کر دیا نے لجپال میں تہاڈے تو اجازت لینا آئینا کہ میں تہاڈے اتوں صدقہ کچھ وارنا کچھ چیز وارنا واسطے میں اجازت لینا آئینا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ زینب بہنے میں تیری سخاوتاں دے کس سے بڑے یاد نے مدینے دے اندر تو بڑیاں سخاوتاں کریا کر دیا سی اور اتنی سخاوت کریا کر دی سن مدینے دے اندر سیدہ زینب کی امام حسین بن کے آ کے فرمایا کرتے سن نی بہن زینب تھوڑی سخاوت کریا کر کچھ اپنے لیے بھی بچا لیا کر تے اگو بہن نے بول کے کہنا ویرا مینوں تے انجی لگدا رب مینوں دیندا ہی ونڈن واسطے مینوں دیندا ہی ونڈن واسطے تے سیدہ زینب جڑے ویلے قریب آئیاں تے آ کے عرض کردیاں نے لجپال ویرا میرے نانا جان دی ایک حدیث پاک ہے الصدقہ تو رد البلا صدقہ جڑا نا یہ بلاواں جڑیاں نا دور کر دیندا ہے دکھ دور کر دیندا ہے اج میں دیکھ رہی ہوں میرا ویر بڑا دکھی ہے تے تے بڑیاں مصیبتاں آ گئیاں بڑے امتحان آ گئے تے ویرا اج میرا دل کردا کہ میں تیرے تو کچھ صدقہ ہی دیواں تے امام حسین نے فرمایا نہیں زینب بہن مینوں پتہ ہے تو بڑے بڑے صدقے دیتے نے پر اس وقت تیرے کول کھانا کوئی نہیں روٹی کوئی نہیں مال کوئی نہیں کیڑی چیز دا صدقہ کریں گی درہم تے دینار کوئی نہیں تو سیدہ زینب نے اپنے چھوٹے چھوٹے دو بچے حضرت اون تے حضرت محمد نے نکالیا تو فرمان کی عرض کرنی ہے لجپال کی ہو گیا مال کوئی نہیں پتر تے ہیں نا آئی تیرے تو وار دینے آئی تیرے تو وار دینے امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے اپنے بھانجے نے پکڑ کے سینے لگایا اور فرمایا نانا قیامت والے دیہڑ تک لوگوں نے مورخین نے پتہ نہیں کی کہنا انہوں نے کہنا کہ حسین نے اپنے پتر سنبھال کے رکھے تھے بہن دے پتر مروا دیتے نہ ہی نہ جوان کر بڑے ہو کے نبی دے دین دے جدو اوکھا ویلا آیا تے ادوں انہانو نبی دے دین واسطے قربانیاں دین واسطے انہانو رکھ لمی تو اس وقت سیدہ زینب نے عرض کیتی لجپال دسو اج دے دن تو بڑا دن کیڑا نبی دے دین تے اوکھا آنا اج ہی تے دن آیا ہے کہ جتھے میرے نانے دے دین تے اوکھا ویلا آیا مسلمانوں اس وقت سیدہ زینب سلام اللہ علیہا نے اپنے دونوں پترہ شہزادیاں واسطے اجازت لئی امام حسین کو امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے دونوں شہزادیاں دی اجازت دے دی تھی اس وقت سیدہ زینب سلام اللہ علیہا و رضی اللہ عنہا آپ نے اپنے دونوں شہزادیاں کو تیار فرمایا تیار کر کے کربلا دا دولہا بنایا جڑے ویلے مسلمانوں کربلا ول بھیجیا مسلمانوں اوکھا ویلا سیدہ زینب سلام اللہ علیہا واسطے کہ مسلمانوں ماما پتراں نو بھیج دیاں نے تے کہندیاں نے خیری جاؤ تے خیری آؤ سکول بھیج دیاں خیری جاؤ تے خیری آؤ تے کتنے بار بھیجن شہروں تے کہندیاں نے یا اللہ جاندیاں دی کنڈ وکھائی تے آندیاں دا منہ وکھاویں اس ماں نو پتہ ہے کہ جڑا اس میدان وچ گیا کدے واپس نہیں آیا کدے واپس نہیں آیا ایتھے تے عباس ورگے واپس نہیں آئے تے میرے تے بچے ہیں بھی چھوٹے تے مسلمانوں اس وقت ماں دا کی حوصلہ بیان کراں تے ماں بھی کہندیاں ہوے گی بے شک پتر ٹھنڈ اکھیاں دی اے کر دے گھر اجالا پر نالوں مینوں ود پیارا او کالیاں زلفاں ویلا آیا تے زینب اپنے پتر سنبھال لوے مسلمانوں انہاں نے اپنے پتر قربان کرا دیتے مسلمانوں امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے بھائی حضرت امام حسن آپ دے بیٹے حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ
جدو آپ اجازت لین واسطے آئے کہ اللہ جی وال میں بھی اجازت دیو میں میدان کربلا چ جانا اور اپنا حصہ پا کے آواں مسلمانوں بڑی طویل گفتگو ہے میں اختصار سے نال تانوں سارے کرداراں دا تھوڑا تھوڑا خلاصہ عرض کرنا ہے امام قاسم رضی اللہ تعالی عنہ چونکہ خوبصورت بھی اتنے سن کہ شبیہ مصطفیٰ سن شبیہ امام حسن سن اتنے خوبصورت سن کہ بعد نے لکھیا کہ آپ اپنے چہرے تے نقاب اکثر رکھیا کرتے سن اکثر اپنے چہرے تے نقاب رکھیا کرتے سن بہت ہی خوبصورت سن خون مصطفیٰ سن تے نبی دے شہزادے وچوں سن تے کیوں نہ خوبصورت ہون گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے جڑے ویلے امام قاسم نو اجازت دتی اور امام قاسم میدان کربلا ول جا رہا ہے میں کتاباں وچ پڑھیا کہ امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے دو شہزادیاں نو بڑی مشکل اجازت دتی اور انہاں دی شرط ایسے کہ پہلے امام حسین جان گے پھر بعد وچ تسی جاؤ گے لیکن انہاں نے امام حسین تو اجازت منگی امام قاسم اور حضرت سیدنا علی اکبر رضی اللہ تعالی عنہ مسلمانوں امام قاسم اجازت لا کے ہن جڑے ویلے میدان کربلا ول گئے میدان کربلا ول گئے امام حسن رضا خان اور دیگر مؤرخین نے لکھیا البدایہ والنہایہ چ امام ابن کثیر الکامل فی تاریخ دے اندر امام ابن اسیر نے جڑی بات لکھی میں او تھوڑی جی وضاحت عرض کر دیواں نوجوانوں امام قاسم رضی اللہ تعالی عنہ جڑے ویلے میدان کربلا ول آ رہے مسلمانوں ابن سعد کہتا ہے کون کسے نے آکھیا حسین دا بھتیجا ہے امام حسن دا پتر ہے اے دا نام قاسم ہے مسلمانوں نے آکھیا اے دا تیر چلو مسلمانوں کوئی یزیدی تیر نہیں ماریا مسلمانوں امام قاسم نے جا کے آپ ہی حملہ کر دیتا انہاں یزیدیاں دے ٹکڑے کر دے جا رہے مسلمانوں ابن سعد کہنے لگا اے کون ہے انہاں نے آکھیا امام حسن دا پتر امام قاسم ہے تے مسلمانوں ابن سعد دے لبا چوں نکلیا مننا ہی پوے گا شیراں دے پتر شیر ہی ہوندے شیراں دے پتر شیر ہی ہوندے کوئی امام قاسم دے مقابلے دے اندر نہیں آ رہے ہوں ابن سعد کہنے لگا جے اے دا مقابلہ کسے پہلوان نے نہ کیتا ہوں انہیں سارے یزیدیاں نو وڈ کے رکھ دینا ہے امام قاسم دے مقابلے دے اندر ارزق پہلوان دے بھیجے آ گیا ہوں ارزق پہلوان کہنے لگا نا میں نہیں جانا اے دے واسطے تے میرا پتر ہی کافی ہے ارزق پہلوان نے اپنے پتر نو بھیجے آؤں جڑے ویلے ارزق پہلوان دا پتر گلزل ہلاندا آیا امام قاسم دے قریب آیا جڑے ویلے قریب آیا امام قاسم ایسا جری پہلوان ایسا حسین دا شیر انہیں او دے گلزل لے کے او دے سر وچ مار کے تک سر زمین کر کے فرما دینے چلے انہاں بچیاں دا کم نہیں کسے ہور نو بھیج گرامی قدر حضرات ارزق پہلوان نے اپنے دوسرے پتر نو بھیجا تلوار لہراندا ہویا او بھی آیا او دی تلوار کھول کے او دا ہی سارے وار تیسرا پتر بھیجا تیسرے پتر نو بھی واصل جہنم کر دیتا ارزق پہلوان بپھرے ہوئے جانور دی طرح اتھو دوڑیا پھر بدلہ لین واسطے اپنے پتراں دا بدلہ لین واسطے دوڑیا پر انہوں کی پتہ سی کہ اے اگو علی دے کچھار دا شیر ہے انہوں کی پتہ سی کہ ایک کون ہے گرامی قدر حضرات امام قاسم رضی اللہ تعالی عنہ بہادری میں ہور کی دساں جڑے ویلے پہلوان توڑے آیا نا امام قاسم دی فراست ویکھو جدو قریب آیا تو فرمان لگا ٹھہر بڑا پہلوان بڑیاں پھیردا ہے او ویکھ تیرے گھوڑے دی زین پہ لٹک دی تین تو گھوڑے تے بہن دا ہی نہیں پتا انہیں جدو جھوکے گھوڑے ول ویکھیا امام قاسم نے ایک کوئی وار کیتا دی گردن اڑا کے زمین تے پھینک کے انا تے فرمان لگا تینوں نہیں پتا میں عباس دا شاگرد ہاں تینوں نہیں پتا میں عباس دا شاگرد ہاں مسلمانوں امام قاسم رضی اللہ تعالی عنہ تے بھی کٹھا حملہ کیتا گیا تیراں دا مسلمانوں آپ دی بھی شہادت ہو
گئی ہن امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے پتر علی اکبر دی واری جدو آئی گرامی قدر حضرات بڑی اوکھی اجازت تے مل گئی کربلا دا دولہ بنا لیا مسلمانوں میرے امام نے فرمایا علی اکبر پترا تیری پھپھو نے تینوں بچوں تو پالے ہے تیرا بڑا پیار ہے تیری پھپھو دے نال جا جا کے پہلے پھپھو کو اجازت لے کے آ سیدہ زینب کیونکہ آپ نے پتراں دی پہلے شہادت ہو گئی سی آپ اپنے خیمے دے اندر پتراں دی لاشاں رکھیاں ہویاں سیدہ زینب اونوں محمد دا منہ چومدیاں قریب بیٹھیاں مسلمانوں علی اکبر نے جا کے اپنے پھپھو جان کو اجازت لئی پھپھو جان پھپھو اما مینوں اجازت دیو میں بھی میدان کربلا چ جانا ہے مسلمانوں چونکہ امام حسین وڈے سن سیدہ زینب وڈیاں سن اس وجہ تو انہاں کو اجازت ضروری انہاں دی اجازت دے نال ہی قدم اٹھانا حضرت علی اکبر نے جا کے پھپھو جان کو رو رو کے اجازت لے کے اس ویلے جدو میدان کربلا چ علی اکبر گئے آؤ تو ہن میں حسین دے شیر دی تھوڑی بہادری سنا دیواں حسین دے شیر دی بہادری سناواں گرامی قدر حضرات اسی چونکہ کربلا بیان کرنی انہاں دی بہادری بیان کرنی ہاں جنوں یقین ہے نا کہ علی دے شیراں دا ذکر سن رہے ہیں او بولے سبحان اللہ حضرت علی اکبر رضی اللہ تعالی عنہ آپ جڑے ویلے میدان کربلا والے آ رہے مسلمانوں میں کتاباں جے پڑھے آئے علی اکبر شبیہ مصطفیٰ نے تصویر مصطفیٰ نے مسلمانوں جڑا بھی ویکھدا سی میرے نبی دی جھلک نظر آندی ہے علی اکبر میدان کربلا والے آ رہے ابن سعد کہندا ہے کون ہے کسے نے آکھیا اے علی دا پتر ہے حسین دا پتر ہے آپ بھی علی ہے پتر بھی علی دا آپ بھی علی ہے پتر بھی علی دا مسلمانوں علی اکبر جڑے ویلے میدان کربلا چ آ گئے تے آگے فرما دے یزیدیوں کوئی یزیدی نیڑے نہیں جا رہا ابن سعد کہنے لگا انہوں تیر مارو کوئی یزیدی تیر نہیں مار رہا ابن سعد کہنے لگا بچھلے ہو انہوں تیر نہیں مار دے انہوں نے آکھیا ظالمان ذرا ٹھہر جاؤ جیسے نبی دا کلمہ پڑھنے ایتے او دی تصویر پیوں دیوں بے ظالمان ذرا ٹھہر جاؤ کیڑا سونا حسین دا پتر انہوں ویختے لین دے مسلمانوں علی اکبر نے ویکھے کوئی بندہ میرا مقابلہ نہیں کرنے آ رہے علی اکبر آپ بد گئے آگے یزیدیاں دے جھنڈ وچ گھس گئے مسلمانوں جدر جدر علی اکبر دی سواری جاندی انہاں یزیدیاں دیاں دوڑا لگ جاندیاں مسلمانوں میرے امام خیمیاں دے بوے تے کھڑے ہو گئے اپنے پتر علی اکبر دی بہادری پہ ویکھ دے علی اکبر دی اما جان حضرت ام لیلا بھی کھڑیاں نے اچانک لڑدے ایسا علی دا شیر لڑیا ہے اچانک کربلا دے میدان جو کربلا دی دھوڑ بلند ہوئی ماں دا کلیجہ ہل گیا تے ماں کہندی ہے یا حسین ذرا ویکھے آجے میرا اکبر کتھے گیا ہے میرے امام نے فرمایا ام لیلا پریشان نہ آئے جدر جدر یزیدیاں دیاں دوڑا لگیاں نے پیچھے تیرے شیر لگا مسلمانوں ایسا جری پہلوان سی علی دا پوترا سی حسین دا پتر سی ایسا بہادری دے نال لڑیا مسلمانوں آپ تے بھی تیرہ دا حملہ کیتا گیا حضرت علی اکبر رضی اللہ تعالی عنہ لڑدیاں جڑے ویلے آپ شہادت دے قریب آئے اور آپ سواری تو زمین وال آ رہے تھے اس وقت امام حسن رضا نے لکھیا کہ اس وقت ہاتھ بلند کر کے کندنے ادرکنی یا ابا جان مینوں پکڑے آجے امام علی
مقام رضی اللہ تعالی عنہ جڑے ویلے پتر دی لاش نو اٹھا کے خیمے ول لے کے آ رہا ہے مسلمانوں کتاباں دسدیاں نے ایسا جڑی پہلوان سی علی دا پوترا کہ امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے اپنے پتر نو اٹھایا ہویا تے پاؤں زمین تے گھسٹ دینے ایسا جڑی پہلوان ایسا جڑی پہلوان مسلمانوں جوان پتر نبی دا دین تو وارنا کو سوکھا کام تھوڑی ہے کوئی سوکھا کام تھوڑی ہے مسلمانوں پیو ماں کو پتراں دے جنازے نہیں چکے جاندے کوئی جوان پتر فوت ہو جاوے تے لوگ کہندے نے تے بڈھے پیو نو جنازے دے نیڑے نہ لگن دیا جے اودے کولوں نہیں چکیا جانا اودے کولوں نہیں چکیا جانا اس حسین دے حوصلے تے میں قربان نہ جاواں جن نے اپنی اکھاں دے نال سارا پتر قربان ہوندیاں بھی ویکھے تے ساری دے لاشاں اٹھا کے خیمے دے وچ بھی لے کے آئے تے حسین ڈولیا نہیں حسین ڈولیا نہیں گرامی قدر حضرات تے امام حسین ڈولے نے قاسم و عباس دیکھے گینا سید ہاریا قاسم و عباس دیکھے گینا سید ہاریا تے کہندے نے تیرا دتا تینوں دتا تیرے تو حسین ڈولے نے گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے پتر دی لاش اٹھا کے مسلمانوں کو سوکھا کام نہیں ایک کوئی سوکھا کام نہیں میں خطیبانہ رنگ تے نہیں پیش کر سکتا لیکن میں حقیقت بات تانوں عرض کراں کہ اسی ظاہری دنیا دے اندر ایسے معاملات ویکھ چکے ایسے حالات ویکھ چکے مسلمانوں جوان پتر جنہاں دے شہید ہو جاندے فوت ہو جاندے تے میں انہاں ماواں نو بے ہوش ہوندے ویکھیا انہاں دے پیواں نو بے ہوش ہوندے ویکھیا دل دا اٹیک ہوندے ویکھیا مسلمانوں اس حسین دے صبر تو قربان جائیے کہ اس حسین نے اتنا صبر دا پہاڑ اور اتنا تحمل دا پہاڑ سی ڈولیا نہیں انہوں پتہ سی جب میں ڈول پیا تے نانے دے دین تے ذرا با جانے میں ڈولیا تے نانے دے دین تے ذرا با جانے سارا کچھ قربان کروا دیتا پر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دین تے کوئی حرف نہیں آن دیتا حرف نہیں آن دیتا گرامی قدر حضرات میں نے وہ قربانی بھی یاد ہے کہ جڑی حضرت ابراہیم علیہ السلام نے کیتی سی تو اپنے پتر دے حلق تے چھری پھیری سے تے اکھاں تے پٹیاں بن لیاں تے پتر دی جمیل زمین ول کر دیتی کہ تیرے پتر دا حسن ویکھ کے ڈول نہ جاواں بلا تشبیہ میں عرض کراں پتر او بھی نبی دا سی ہے پتر اے بھی نبی دا ہے پتر اے بھی نبی دا مسلمانوں خوبصورت انہاں دا بھی حسن کی سی کہ انہاں دے چہرے چ مصطفیٰ دا نور چمک رہا سی تے انہاں دے جسم وچ مصطفیٰ دا خون سی مسلمانوں ہیں او بھی بڑے خوبصورت ہیں اے بھی بڑے خوبصورت لیکن مسلمانوں بات میں باپ دے پتر دی کر رہے ہیں او بھی باپ دے بیٹے سن اے بھی باپ دے بیٹے نے گرامی قدر حضرات اونج کلمہ او عشق دی ابتدا سی اے عشق دی انتہا سی اے عشق دی انتہا سی میں کیا کرنا ایک دیوان لگیا اکھاں دے بن لیاں پٹیاں ایک دیوان لگیا اکھاں دے بن لیاں پٹیاں پر کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں پر کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں مسلمانوں اور نبی نے پر انہاں دا مقام اپنی جگہ تے پر حسین دی قربانیاں اپنی جگہ تے حسین دی قربانیاں اپنی جگہ تے گرامی قدر حضرات میں کیڑا رنگ پیش کراں جڑے ویلے اپنے پتر دی لاش نو اٹھا کے خیمے دے اندر امام حسین لے کے آئے آؤ نوجوانوں میں تھوڑا جا اور رنگ عرض کر دے جڑا صوفیاں نے بیان فرمایا جدو امام نے اپنے پتر دی لاش خیمے دے اندر لے کے رکھیا نا تے اس وقت سیدہ زینب جنوں اپنے پتر علی اکبر نال بڑا پیار سی بڑا ہی پیار سی مسلمانوں قریب لٹا لیا نا تے علی اکبر سر انور پھپھو نے اپنی گودی چ رکھیا تے نالے پتر دے زلفاں چ ہاتھ پھیر دیاں نے تے نالے کہندے نے وے اکبر پتر وے پتر اکبر آواز نہ آئی تے بول کے کہندے نے وے ایک بار بلاندی سی 10 بار جواب دیندا
اج میں 10 بار بلا چلی میں اکبر پترا ایک بار بھی نہیں بولے ایک بار بھی نہیں بولے عاشق دی زبان وچ میں آکھاں تے کہندیاں نے وے اکبر پترا بول تسی وے میں چم لواں زلف زنجیر تیری مینوں اپنے پتر یاد رہنے وے اکبر بھولنی نہیں تصویر تیرے گرامی قدر حضرات امام عالی مقام رضی اللہ تعالی عنہ نے وہ جدو سیدہ زینب نے آکھیا سی نے کہ لجپال اتھے ڈیرے لگا لے بیابان جنگل بیابان علاقہ بیابان صحرا ہے تے امام علی مقام نے فرمایا ہوئے کہ اپنی بہن زینب اج حسین ایویں دے اتھے خون تے ایویں دی قربانیاں تے ایویں دی نمازاں تے ایویں دے سجدے کر جاوے گا قیامت تک لوگ اس سرزمین نو بیماریاں والی سرزمین نہیں آکھن گے شفاواں والی سرزمین آکھن گے شفاواں والی سرزمین آکھن گے پھر امام دے اس سجدے نے انج دی شفاواں والی سرزمین بنائی کہ اج جنوں اتھوں شفا نہ ملے مدینے تو بعد کربلا ٹر جاوے شفا مل جائے کربلا ٹر جاوے جڑا مدینے نہ جا سکے کربلا ٹر جاوے تے اللہ نے کربلا دی سرزمین وچ بھی او برکتاں رکھ دتیاں اسی وجہ تو میں کہنا دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا پھر ہر سرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون اللہ فرماندا جڑا اودی راج شہید کر دتے جمن قتل کر دتے جمن انہاں نو مردہ نہ آکھیا جے بلکہ او زندہ نے تو ہنو ادا شعور کوئی نہیں حسین نے اپنی شہادت دے کے سانو دسیا ویکھو جی میں شہید بھی جے تے زندہ بھی جے اللہ کریم سانو انہاں دی جس طرح دین تے محنتاں نے قربانیاں نے اللہ کریم انہاں دا صدقہ سان بھی وہی جذبہ عطا فرمائے اور سان بھی دین متین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے اگلے جمعۃ المبارک جو انشاءاللہ اس تو اگے میں عرض کراں گا وقت دل تشریف لے کے آیا جے اللہ کریم سانو اہل بیت اطہار نال سچی محبت کرن دی توفیق عطا فرمائے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ہر صحابی دے نال سچی وفا کرن دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین